سونی نبی دا نام لئی جا، موہنی نبی دا نام لئی جا، آقا دے رج رج درود پڑھ کے جنا وچ تھا لئی جا، سونی نبی دا نام لئی جا، موہنی نبی دا نام لئی جا، سونی نبی دا نام لئی جا، موہنی نبی دا نام لئی جا، آقا دے رج رج درود پڑھ کے جنا وچ تھا لئی جا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا حبیب اللہ، کچھ دے حیاتی دا معیار ہونا چاہیدا، کچھ دے حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، آقا دے رج رج درود پڑھ کے جنا وچ تھا لئی جا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، سانو یار غار نے اے دسیا اے دوستو، سانو یار غار نے اے دسیا اے دوستو، سب کچھ حضور تو نثار ہونا چاہیدا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، آقا دے رج رج درود پڑھ کے جنا وچ تھا لئی جا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، جڑے تیرے نام دیا محفلاں سجاؤندے نے، جڑے تیرے نام دیا محفلاں سجاؤندے نے، اونا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، آقا دے رج رج درود پڑھ کے جنا وچ تھا لئی جا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، حضرت صدیق دی اے دل دی تمنا سی، حضرت صدیق دی اے دل دی تمنا سی، یار دے مزار نال مزار ہونا چاہیدا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، سونے نبی دا نام لئی جا، موہنے نبی دا نام لئی جا، آقا دے رج رج درود پڑھ کے جنا وچ تھا لئی جا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔